کہ اگر آپ اس چینل پر پہلی مرتبہ تشریف لائے ہیں تو مختلف موضوعات پر بیانات سننے کے لیے اور روزانہ کی بنیاد پر درس قرآن سننے کے لیے اور میرا لکھا ہوا نعتیہ کلام سننے کے لیے اس یوٹیوب چینل پیر جاوید القادری کو زیادہ سے زیادہ سبسکرائب کریں اور دوسرے احباب کے ساتھ شیئر کریں۔ شکریہ۔ الحمدللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید، وَلَوْ شِئْنَا لَبَعَثْنَا فِي كُلِّ قَرْيَةٍ نَذِيرًا۔ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا خاتم النبیین۔ مولاي صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم، ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم۔ بندہ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق اکبر کا، بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق اکبر کا، ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا، ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا، لٹایا راہ حق میں گر کئی بار اس محبت سے، لٹایا راہ حق میں گر کئی بار اس محبت سے، کہ لٹ لٹ کر حسن گر بن گیا صدیق اکبر کا، کہ لٹ لٹ کر حسن گر بن گیا صدیق اکبر کا، بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق اکبر کا، ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم
شہر یار ارم شہنشاہ حرم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد ماہ جمادی الثانی جو کہ اسلامی سال دا 6واں مہینہ ہے اور کچھ دنوں تو بعد اختتام پذیر ہونے والا ہے اور اس پاک مہینے نو حضرت سیدنا امیر المومنین امام المصدقین خلیفۃ المسلمین یار غار یار مزار تاجدار صداقت رفیق نبوت شفیق امت رازدار مصطفیٰ فنا فی الرسول حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو اس پاک مہینے دے نال خاص نسبت حاصل ہے۔ اس پاک مہینے دی 22 تاریخ نو آپ دی وفات ہوئی ہے۔ تو پچھلے چند جمعے دے وچ بھی جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کیتا گیا ہے۔ تو کچھ ضروری اور اصلاحی اور اعتقادی گلاں باتاں آج دے جمعۃ المبارک دے خطاب دے اندر سماعت فرماؤ۔ قرآن مجید فرقان حمید تے اندر کئی آیات ایسیاں اللہ پاک نے نازل فرمائیاں نے جنہ دے وچ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی عظمت، شان، رفت اور مقام اور صداقت اور آپ دی نبی پاک علیہ السلام دے نال رفاقت اور حق گوئی، تقوی، پرہیزگاری اور عبادت، سخاوت، تلاوت اور کئی نیک اعمال اور نیک عادتاں دا اور آپ دے حسن کردار، آپ دی اخلاق دا تذکرہ اللہ پاک نے قرآن پاک دیاں کئی آیات بینات دے وچ فرمایا ہے۔ اللہ پاک دی ذات بابرکات نے ارشاد فرمایا وَلَوْ شِئْنَا لَبَعَثْنَا فِي كُلِّ قَرْيَةٍ نَذِيرًا۔ یہ 18واں سپارہ ہے، سورۃ فرقان اور آیت نمبر 51۔ اللہ پاک نے ارشاد فرمایا کہ اگر اسی چاہندے تے ہر بستی دے وچ ایک ڈر سنان والا بھیج دیندے۔ ڈر سنان والے تو مراد اپنا نبی بھیج دیندے، جیسا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری تو پہلے اللہ پاک نے ایک وقت وچ کئی انبیاء علیہم الصلوۃ والسلام نو دنیا دے اتے مبعوث فرمایا سی۔ جس طرح کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ دے نبی نے، تو انہاں دی موجودگی دے وچ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام بھی نبی نے، اور حضرت ابراہیم علیہ السلام دی موجودگی دے وچ اللہ پاک نے حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام نو بھی نبوت دا تاج پہنایا، آپ نو بھی نبی بنا کے بھیجیا، اور حضرت ابراہیم علیہ السلام دی موجودگی دے وچ اور حضرت اسماعیل علیہ السلام دی موجودگی دے وچ اور حضرت اسحاق علیہ السلام دی موجودگی دے وچ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نو بھی اللہ تعالیٰ نے نبی بنا کے بھیجیا۔ ایک وقت وچ دو نبی، ایک وقت وچ ترے نبی، ایک وقت وچ چار نبی، ایک وقت وچ متعدد انبیاء علیہم الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے مبعوث فرمایا۔ کسے نو کسے علاقے دا نبی بنا کے بھیجیا، کسے نو کسے شہر دا نبی بنا کے بھیجیا، کسے نو کسے صوبے دا نبی، کسے نو کسے ملک دا نبی، کسے نو کسے بستی دا نبی بنا کے بھیجیا۔ حضرت موسیٰ علیہ السلام نبی نے
ਤੇ ਆਪ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਆਪ ਦੇ ਸੱਕੇ ਭਰਾ ਹਜ਼ਰਤ ਹਾਰੂਨ अलैहिस्सलाम ਵੀ ਨਬੀ ਨੇ, ਔਰ ਉਸੇ ਵਕਤ ਵਿੱਚ ਆਪ ਦੇ ਸੁਸਰ हज़रत शुएब अलैहिस्सलाम भी नबी ने, हज़रत दाऊद अलैहिस्सलाम नबी ने, तो आप दी मौजूदगी विच आप दे बेटे हज़रत सुलेमान अलैहिस्सलाम भी नबी ने, और हज़रत याकूब अलैहिस्सलाम नबी ने, तो आप दी मौजूदगी दे विच आप दे बेटे हज़रत यूसुफ अलैहिस्सलाम भी नबी ने। पहले वक्तां दे विच एक एक वक्त विच कई कई अंबिया कई कई रसूल दुनिया उत्ते तशरीफ लियाउंदे सन, लेकिन जदों अल्लाह पाक ने अपने प्यारे हबीब नबी करीम रऊफ़ुर रहीम साहिब खुल्क़ अज़ीम मेरे और आका मेरे और तुहाडे आका मौला मल जाओ मावा आखिरी नबी आखिरी रसूल हज़रत मुहम्मद मुस्तफ़ा सारे पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम नू दुनिया उत्ते महबूस फरमाया, ते नबी पाक ने सलात सलाम दी ज़ाहरी हयात दे विच भी अल्लाह पाक ने किसी होर नू नबी बना के नहीं भेजा, ते नबी पाक ने सलात सलाम दी ज़ाहरी तौर ते वफात तो बाद आप दे विसाल तो बाद क़यामत तक अल्लाह पाक ने किसी नू नबी बना के ना भेजा है ते ना क़यामत तक भेजेगा। सिर्फ और सिर्फ 1400 साल तो लैके हुण तक ते हुण तो लैके क़यामत तक अगर किसी नबी दी नबूवत दा सिक्का चलदा सी चलदा है ते क़यामत तक चलदा रहेगा। ओ कौन ने? ओ मेरे और तुहाडे आका मौला हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने। अल्लाह पाक ने कुरान पाक में इरशाद फरमाया, मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाहि व खातमन नबिय्यीन व कानल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। अल्लाह रब्बुल आलमीन दी ज़ाते बाबरकात ने फरमाया, ऐ मेरे प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम, तुसी मर्दां दे विचों किसी दे बाप नहीं, हाँ तुसी अल्लाह ताला दे रसूल हो ते आखिरी नबी बना के मैं तुहानू दुनिया ते महबूस फरमाया है। तुहाडे तो बाद कोई नबी क़यामत तक नहीं आएगा। लेकिन एक बदबख्त, एक बदकिस्मत, एक किस्मत ते भागां दा सड़िया होया नबी करीम अलैहिस्सलाम दे ज़माने दे विच ही हुजूर अलैहिस्सलाम दी ज़ाहरी हयात दे विच ही उन्हें नबुव्वत दा दावा कर दिता। नबी पाक ने सलाम नू कहंदा कि तुसी भी नबी हो ते मैं भी नबी हाँ, लिहाजा तुसी मैनू नबी मनो ते मैं तुहानू नबी मनांगा। तो हुजूर अलैहिस्सलाम ने फरमाया, अना खातमुन नबिय्यीना ला नबिय्य बादी, मैं आखिरी नबी हाँ, मेरे तो बाद कोई नबी नहीं आएगा। तो अल्लाह ताला दे प्यारे हबीब अलैहिस्सलाम ने फरमाया, नबी सिर्फ आखिरी इक्को ही है, मेरे तो बाद कोई नबी नहीं आएगा। ओदा नाम सी मुसैलमा कज़्ज़ाब, जिन्हें नबी पाक अलैहिस्सलाम दी ज़ाहरी हयात दे विच नबुव्वत दा दावा कीता, और उस मुसैलमा कज़्ज़ाब दा खात्मा और कला कमा कीता ते किने कीता? खलीफाए अव्वल, खलीफाए बरहक, खलीफाए बिला फसल हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने सब तो पहले खत्मे नबूवत दे तहफ़्फ़ुज़ दे मुजाहिद और मुहाफिज, सब तो पहले तहरीके खत्मे नबूवत दे सब तो पहले मुजाहिद ते सब तो पहले मुहाफिज जनाबे सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने जंगे यमामा दे मौक़िया दे उत्ते हज़रत सिद्दीक अकबर ने एक लश्कर नू तैयार किया, जिहदे विच सैकड़ियां दे हिसाब नाल कुरान पाक दे हाफिज सहाबा मौजूद सन। सैकड़ियां दे हिसाब नाल हुजूर अलैहिस्सलाम दे सहाबा इकराम हाफिज़े कुरान ते जनाब सिद्दीक़ अकबर ने लश्कर तैयार किया
جڑا نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا تحفظ کرے گا. جناب صدیق اکبر نے جدوں اے فرمایا کہ جدوں میرے آقا فرما گئے نے میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، لہٰذا ہن جڑا بھی دعویٰ کرے گا وہ کذاب ہوئے گا، دجال ہوئے گا، جھوٹا ہوئے گا، تے جھوٹیاں تے خدا تعالیٰ دی لعنت ہے. لعنت اللہ علی الکاذبین. بولو جھوٹیاں دے خدا تعالیٰ دی لعنت ہے. مسلمہ کذاب، دجال کذاب، جھوٹا وے، لعنتی ہے، اللہ تعالیٰ دے غضب دے نال مغضوب ہے، خدا تعالیٰ دی لعنت دے نال ملعون ہے. لہٰذا کسی قیمت تے بھی اسی مسلمہ کذاب نو برداشت نہیں کر سکتے. ہووے کون؟ جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دے تے ڈاکا مارے، اسی انہوں ایک منٹ دے واسطے بھی، ایک گھڑی دے واسطے بھی زندہ رہن دا حق نہیں دے سکتے. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے لشکر تیار کیتا، جنگ یمامہ دے موقع دے ہوتے اس مسلمہ کذاب دا خاتمہ کیتا اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دا جھنڈا بلند فرما چھڑیا. سبحان اللہ. کیونکہ اعلیٰ حضرت امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ نے جڑا عقیدہ بیان کیتا وے، یہی عقیدہ جناب صدیق اکبر دا، یہی عقیدہ جناب فاروق اعظم دا، یہی عقیدہ جناب عثمان غنی دا، یہی عقیدہ جناب علی المرتضی دا، یہی عقیدہ بلال حبشی دا، ابو ہریرہ دا، سلمان فارسی دا، ابو ذر غفاری دا، یہی عقیدہ تمام صحابہ دا، یہی عقیدہ تمام تابعین دا، یہی عقیدہ تمام تبع تابعین دا، بزرگان دین اولیاء کاملین دا. یہی عقیدہ کیڑا عقیدہ جڑا اعلیٰ حضرت نے بیان فرمایا ہے کہ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی. پڑھو مل کے سب سے اولا ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ اپنے. اللہ سلامت رکھے. بولو زندہ حضور نبی پاک علیہ السلام، بولو آخری نبی نے، اور حضور تو بعد کوئی نبی پاویں مسلمہ کذاب ہوئے تے پاویں مسلمہ پنجاب ہوئے. ایک پنجاب وچ ہی ہویا ہے نا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کئی جھوٹی نبوت دا دعویٰ کرن گے، وہ سارے دے سارے لعنتی نے، وہ سارے دے سارے بدبخت نے، وہ سارے دے سارے دیوس نے، وہ سارے دے سارے خبیث نے، وہ سارے دے سارے نبی پاک علیہ السلام دے گستاخ نے، بے ادب نے. اس واسطے اللہ پاک نے ارشاد فرمایا اسی اگر چاہندے وَلَوْ شِئْنَا لَبَعَثْنَا فِي كُلِّ قَرْيَةٍ نَذِيرًا، اگر اسی چاہندے تے ہر بستی دے وچ ایک ڈر سنان والا بھیج دیندے، لیکن خدا فرماندا ہے اسی چاہیا ہی نہیں. بولو اسی چاہیا ہی نہیں. کیوں؟ اس واسطے جتھے سکہ میرے پیارے آقا دی ختم نبوت دا چلدا ہوئے اوتھے ہور کسے بدبخت دا چلنا چاہیدا ہی نہیں. یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان ہے. تو میں جناب صدیق اکبر دا کردار بیان کر رہا ہوں، حضرت ابوبکر صدیق دا کارنامہ بیان کر رہا ہوں کہ آپ نے اپنے دور خلافت دے وچ نبی پاک علیہ السلام دی ختم نبوت دے باغی دا خاتمہ کیتا اور نبی پاک علیہ السلام دے گستاخ دا کلا کما کیتا. تے اس عقیدے اتے ساڈے بزرگان دین نے. حضرت امام اعظم، امام الائمہ، کاشف الغمہ، سراج الامہ، حضرت امام ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ دا فرمان نبی پاک علیہ السلام دی ختم نبوت دے بارے.
حضور علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دے بارے آپ نے فرمایا ہے جیڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد اگر کوئی جھوٹی نبوت دا دعویٰ کردا ہے، امام اعظم فرماندے نے اگر کوئی او دے کولوں پوچھ لوے نا کہ تیرے نبی ہون دی کی دلیل ہے تے امام اعظم فرماندے نے وہ بندہ کافر ہو جاوے گا، وہ پوچھن دے نال بھی کافر ہوے گا۔ مننا تے بعد دی گل ہے نا، مننا نہ مننا وہ تے بعد دی گل ہے نا۔ جڑا بندہ کسے جھوٹے نبی نو پوچھ بھی لوے اوے جے تو نبی ہے تے تیرے نبی ہون دی کی دلیل ہے تے امام اعظم فرماندے نے وہ مسلمان، بولو سارے، وہ مسلمان نہیں رہندا، وہ کافر ہو جاوے گا۔ کیوں؟ اس واسطے جدو حضور علیہ السلام نے فرما چھڑیا میں آخری نبی ہاں تے تینوں کسی نو پوچھن دی ضرورت کی تھی؟ تینوں کی ضرورت ہے؟ جدو حضور علیہ الصلوۃ والسلام فرما گئے نے کہ میں آخری نبی ہاں، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، اگر کوئی آئے گا تے جھوٹا ہوئے گا تے تو جھوٹے نو پوچھن دے ہمیں تیرے نبی ہون دی کی دلیل ہے؟ یہ دا مطلب ہے تینوں نبی پاک علیہ السلام دی زبان تے اعتبار نہیں سی، تینوں حضور دی زبان تے اعتبار ہوندا تے تو انہوں پوچھن دی بجائے تو دا سر قلم کر دیندا، تو انہوں واصل جہنم کر دیندا۔ اس واسطے نبی پاک علیہ السلام دی زبان دے تے اعتبار کرنا تے یقین کرنا اے دا نام ہے ایمان۔ انہیں کفر کیوں کیتا ہے؟ اس واسطے انہیں حضور دی زبان دے اعتبار نہیں کیتا۔ جے حضور دی زبان دے اعتبار کردا تے انہوں کدی بھی پوچھدا نہ، کیونکہ مسلمان دا عقیدہ تے یہی ہے نا، ساڈے نبی دی زبان ساڈے سارے بولو نا یار، ذوق لیا کرو، سارے ساڈے نبی دی زبان، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے غیر دا بیان چنگا لگدا۔ صدیق اکبر فرماندے نے مسلمہ کذاب دیاں گلاں باتاں چنگیاں نہیں لگدیاں، اسی اج کہنے ہاں سانو مسلمہ پنجاب دیاں گلاں چنگیاں نہیں لگدیاں، او مرزا قادیانی اسی اعتبار کرنے ہاں تے کالی کملی والے و دوہا دے چہرے والے دی زبان تے اعتبار کرنے ہاں، کسے غیر دا بیان چنگا لگدا۔ پہلا کردار حضرت سیدنا صدیق اکبر دا۔ پھر جنگ یمامہ دے موقع ہوتے سینکڑیاں دے حساب نال صحابہ کرام شہید ہو گئے، ختم نبوت دا تحفظ کردیاں ہویا، ختم نبوت دا تحفظ کردیاں ہویا سینکڑیاں دے حساب نال صحابہ کرام شہید ہوئے۔ تو جناب ابو بکر صدیق نو صحابہ کرام نے مشورہ دیتا اگر اس طرح معاملہ رہا تو ساڈا تے سارا قرآن ہی شہید ہو جاوے گا، یہ حافظ قرآن نے، انہاں دے سینیاں دے وچ اللہ تعالیٰ دا قرآن ہے، تے جے اے شہید ہوے گا تو ساڈے تے ہتھاں وچوں قرآن پاک نکل جاوے گا، اسی قرآن پاک کدے کولوں سناں گے؟ تے اے دا کوئی سدباب ہونا چاہیے وے، کیونکہ نبی پاک علیہ السلام نے حدیث پاک وچ ارشاد فرمایا ہے قیامت دا دن ہوے گا، محشر دا میدان ہوے گا، حساب و کتاب ہوندا ہوے گا، تیری ماری میری واری، دوسرے دی واری، تیسرے دی واری، جدو سارے حساب و کتاب دیندے ہون گے اللہ تعالیٰ دی بارگاہ تے حافظ قرآن نو اللہ تعالیٰ دی بارگاہ پیش کیتا جاوے گا حساب و کتاب دے واسطے۔ حدیث پاک وچ آندا ہے اللہ تعالیٰ حافظ قرآن دا حساب نہیں لوے گا، بلکہ خدا تعالیٰ انہوں فرمائے گا کہ ہے حافظ قرآن جس طرح تو دنیا ہوتے قرآن سناندہ ہوندہ سے اس طرح آج منو ہی قرآن سنا۔ محشر دا میدان ہوے گا تے سنان والا حافظ قرآن ہوے گا تے سنن والا رب رحمان ہوے گا، محبت دی زبان نال کہو محشر دا میدان ہوے گا، بولو محشر دا میدان ہوے گا تے قرآن سنان والا حافظ قرآن ہوے گا تے سنن والا رب رحمان ہوے گا، تے کیسی گھڑی ہوے گی تے کیسا وہ سما ہوے گا جدوں محشر دا میدان ہوے تے سنان والا حافظ قرآن ہوے تے سنن والا رب رحمان ہوے۔ تے حدیث پاک جاندا ہے خدا تعالیٰ پھر قرآن پاک سنن تو بعد انہوں نور دا ممبر عطا فرماوے گا، حافظ قرآن نور دے ممبر تے بیٹھے گا تے اللہ تعالیٰ انہوں بغیر حساب تو نوری ممبر دے تے بیٹھیاں جنت دے وچ داخل فرما دے گا۔ تو جدو حافظ قرآن جنت وچ داخل ہو جائے گا تو خدا فرمائے گا کہ اے حافظ قرآن، اے میرے بندے، اے قاری قرآن، قرآن پاک دی تلاوت کرنی شروع کر دے، قرآن پڑھدا جا،
تے جنت دے درجات چڑھدا جا. بولو قرآن پڑھدا جا تے جنت دے درجات چڑھدا جا. پڑھ بسم اللہ الرحمن الرحیم ایک درجہ چڑھ جا، پھر پڑھ الحمدللہ رب العالمین دوسرا درجہ چڑھ جا، تے پھر پڑھ الرحمن الرحیم تیسرا درجہ چڑھ جا، پھر پڑھ مالک یوم الدین تے چوتھا درجہ چڑھ جا. اس طرح قرآن پاک دیاں آیتاں پڑھدا جا، جنت دے درجات چڑھدا جا. بولو قرآن پاک دیاں آیتاں پڑھدا جا تے جنت دے درجات چڑھدا جا. جتھے تیری وناس ہوے گی بسم اللہ دی بات تو لے کے بسم اللہ دے درجے تو لے کے جتھے تیری وناس ہوے گی اس آیت والے درجے تک ساری جنت میں تیرے نام لا دینا وا. سارے بولو یار، سارے بولو نا. یہ قرآن پاک حفظ کرن دی برکت ہے، یہ قرآن پاک حفظ کرن دی فضیلت ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کنی فضیلت بیان فرمائی ہے. تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو صحابہ کرام نے مشورہ دیتا جی ایسے طرح معاملہ رہا اسی قرآن پاک نو محفوظ نہ کیتا تے حافظ قرآن اللہ دی راہ وچ شہید ہوندے جان گے تے ساڈا قرآن ساڈے ہتھاں وچوں نکل جاوے گا، اسی پھر کیدی تلاوت کران گے؟ پوری دنیا تک اسلام دی تعلیمات نو کس طرح پھیلاواں گے؟ جناب صدیق اکبر نے حافظ قرآن جڑے صحابہ کرام بچ گئے سن انہاں نو جمع کیتا، انہاں دا ایک بورڈ بٹھایا، انہاں دی ایک میٹنگ کیتی اور انہاں قرآن پاک دے حافظاں دے کولوں قرآن پاک سننا شروع کیتا. ایک حافظ قرآن پڑھدا ہے، پھر دوسرا پڑھدا ہے، پھر تیسرا پڑھدا ہے، پھر چوتھا پڑھدا ہے، پھر پنجواں پڑھدا ہے، پھر چھواں پڑھدا ہے، پھر ستواں پڑھدا ہے. حضرت سیدنا صدیق اکبر نے میٹنگ بٹھائی ہوئی ہے، بورڈ بٹھایا ہے قرآن پاک دے حافظاں دا، او سنائی آندے نے پئے تے جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنے ہاتھاں دے نال قرآن پاک نو لکھ دینے پئے. حضرت صدیق اکبر دے دور دے وچ قرآن پاک کتابی شکل وچ آیا اور جناب عثمان غنی نے اپنے ہاتھاں دے نال لکھ کے جمع فرمایا. قرآن پاک دا تحفظ کیتا تے حضرت ابو بکر صدیق نے کیتا. قرآن پاک دا تحفظ کیتا تے حضرت ابو بکر صدیق نے کیتا. عقیدہ ختم نبوت دا تحفظ کیتا سب تو پہلے تے حضرت ابو بکر صدیق نے کیتا. ایسے طرح حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے وچ کئی ایسے قبیلے سن، کئی ایسیاں برادریاں سن جڑیاں مرتد ہو گئیاں سن اور انہاں وچوں کئی ایسے قبیلے سن جنہاں نے زکوٰۃ دا انکار کر دیتا. اسی زکوٰۃ نہیں دینی، اسی خیرات نہیں دینی، کیونکہ زکوٰۃ اسلام دا ایک اہم رکن ہے. اسلام دے 5 رکن نے، کلمہ، نماز، روزہ، حج، زکوٰۃ. اے زکوٰۃ اسلام دا ایک اہم رکن ہے جس بارے قرآن پاک اللہ پاک نے متعدد مقامات تے ارشاد فرمایا ہے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاۃَ. نماز دی پابندی بھی کرو تے زکوٰۃ بھی ادا کرو. نماز تے سارے تے فرض ہے لیکن زکوٰۃ سارے تے فرض، سارے بولو، نماز سارے تے فرض ہے، زکوٰۃ سارے تے فرض نہیں. زکوٰۃ صاحب نصاب تے فرض ہے. کئی ساڈے بزرگ فرماندے نے کہ اے مہینہ جڑا نا ماہ رجب جڑا آن والا ہے اس مہینے وچ زکوٰۃ اکثر لوگ جڑے نے وہ ادا کرتے ہیں. چلو موقع دی مناسبت نال ادھر بھی اشارہ ہو جاوے، ورنہ اکثر لوگ جڑے نے وہ ماہ رمضان المبارک دے وچ زکوٰۃ ادا کرتے ہیں. حالانکہ شریعت دے وچ زکوٰۃ ادا کرن دا مستقل طور تے کوئی مہینہ مقرر نہیں کیتا گیا. یہ مسئلہ یاد رکھیا جی. جس طرح حج ادا کرن دے واسطے ماہ ذوالحجہ مبارکہ مہینہ مقرر کیتا گیا ہے، فرضی روزے رکھن دے واسطے ماہ رمضان المبارک مقرر کیتا گیا ہے. ایسے طرح اور کئی ایسے کام نے شریعت مصطفیٰ وچ، مثال طور تے عید الفطر دی نماز ادا کرن دے واسطے ماہ شوال دی 1 تاریخ جڑی ہے وہ مقرر کیتی گئی ہے. زکوٰۃ ادا کرن دے واسطے مستقل طور تے پرماننٹ کوئی مہینہ جڑا سال دے وچوں مقرر نہیں کیتا گیا، پکا نہیں کیتا گیا. اس دی وجہ پتہ کی ہے؟ کوئی وجہ ہے اللہ پاک دی ذات بابرکات تواڈے تے اپنا کرم فرمائے.
ਤੁਹਾਡੇ ਤੇ ਆਪਣਾ ਫਜ਼ਲ ਫਰਮਾਏ, ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਬਹੁਤਾ ਬਹੁਤਾ ਪੈਸਾ ਅਤਾ ਫਰਮਾਵੇ, ਤੁਹਾਨੂੰ ਖੁਦਾ ਤਾਲਾ ਬਹੁਤੀ ਬਹੁਤੀ ਦੌਲਤ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਤਰੀਕਾ ਦੱਸ ਦੇਵਾਂ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਵੀ ਹੈ ਹਜ਼ੂਰ अलैहिस्सलाम ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਸ਼ਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੇ ਮਗਰਬ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਰੋਜ਼ਾਨਾ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਸੂਰਤ ਵਾਕਿਆ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਦਾ ਹੈ, ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹਦੇ ਘਰ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਭਰੇ ਹੀ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਖੁਸ਼ਹਾਲੀਆਂ ਅਤਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ, ਉਹਦੀਆਂ ਤੰਗਦਸਤੀਆਂ ਦੂਰ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਕਹਿਣਾ ਪਿਆ ਕਿ ਤੁਸੀਂ ਰੋਜ਼ਾਨਾ ਆਪਣੇ ਘਰ ਵਿੱਚ ਸੂਰਤ ਵਾਕਿਆ ਤਿਲਾਵਤ ਕਰਿਆ ਕਰੋ, ਇਸ ਨੀਅਤ ਦੇ ਨਾਲ ਕਿ ਯਾ ਪਰਵਰਦੀਗਾਰ ਆਲਮ ਕਿਸੇ ਅੱਗੇ ਇੰਜ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾ ਦੇਈਂ। ਇੱਕ ਤੇ ਨੀਅਤ ਇਹ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਸੂਰਤ ਵਾਕਿਆ ਤਿਲਾਵਤ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ, ਇੱਕ ਤੇ ਨੀਅਤ ਇਹ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਕਿ ਯਾ ਅੱਲਾ ਕਿਸੇ ਅੱਗੇ ਇੰਜ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾ ਦੇਈਂ, ਠੀਕ ਹੈ। ਕਿਉਂਕਿ ਹਜ਼ੂਰ अलैहिस्सलाम ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਤਲਾ ਹੱਥ ਥਲੜੇ ਹੱਥ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਹੈ। ਉਤਲਾ ਹੱਥ ਹੁੰਦਾ ਦੇਣ ਵਾਲਾ ਤੇ ਥਲੜਾ ਹੱਥ ਹੁੰਦਾ ਲੈਣ ਵਾਲਾ, ਮੰਗਣਾ ਇਹ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਗਵਾਰਾ ਨਹੀਂ। तो हुजूर अलैहिस्सलाम ने ये इरशाद फरमाया और इस नीयत नाल सूरत वाक़िया तिलावत करो रोज़ाना मगरब तो बाद कि किसी अगे तली ना करनी पवे। दूसरी नीयत ये होनी चाहिए कि जेड़े मेरे भैन भरा ने, मेरे बीवी बच्चे, मेरे वालदैन, मेरे करीबी रिश्तेदार, उन्हां विचों अगर कोई तावन दा हकदार है तो ਉਹਦੇ ਨਾਲ ਤਾਵਨ ਕੀਤਾ ਜਾਵੇ, ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਕੀਤੀ ਜਾਵੇ, ਕਿਸੇ ਭੈਣ ਦੇ ਨਾਲ ਤਾਵਨ ਕੀਤਾ ਜਾਏ, ਕਿਸੇ ਭਰਾ ਨਾਲ ਤਾਵਨ ਕੀਤਾ ਜਾਵੇ, ਆਪਣੇ बीवी ਬੱਚਿਆਂ ਦੇ ਹਕੂਕ ਪੂਰੇ ਕੀਤੇ ਜਾਣ, ਵਾਲਦੈਨ ਦੀ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਜਾਵੇ ਮਾਲੀ ਤੌਰ ਤੇ। ਇਸ ਨੀਅਤ ਦੇ ਨਾਲ ਇਹ ਦੂਸਰੀ ਨੀਅਤ ਦੇ ਨਾਲ ਸੂਰਤ ਵਾਕਿਆ ਤਿਲਾਵਤ ਕਰੋ। ਔਰ ਤੀਸਰੀ ਨੀਅਤ ਇਹ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਕਿ ਯਾ ਪਰਵਰਦੀਗਾਰ ਆਲਮ ਮੈਨੂੰ ਇੰਨਾ ਅਤਾ ਫਰਮਾ ਕਿ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਮਹੱਲੇ ਵਿੱਚ, ਮੇਰੇ ਇਲਾਕੇ ਵਿੱਚ, ਮੇਰੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ, मेरे पिंड दे विच जिहड़े गरीब मस्कीन यतीम बेवा औरतां ये मुआशरे के हकदार लोग ने, मैं इन्हां दी मदद कर सकां। किसी अगे तली ना करन दी नीयत करके और अपने करीबी रिश्तेदारां दे नाल तावन करन दी नीयत करके और मुआशरे के हकदार लोगों दे नाल तावन करन दी नीयत करके सूरत वाक़िया तिलावत करो। तो जिन्ना मर्जी माल कमा लवो, जिन्नी मर्जी दौलत कमा लवो, ये कोई कबाहत नहीं, ये किसी किस्म का कोई नजायज़ वाला मामला नहीं, मगर नीयतां तय होनी चाहिए ने। तो जे नीयत होवे मैं किसी नाल तावन ही ना करा, मेरे को मंगे ही ना, बस मैं ही अपना खजाना भरी आवां, तो फिर इस तरह दौलत जी ने, ये दौलत खलीली दौलत नहीं, ये करूनी दौलत है, ये फिरौनी दौलत है। खलीली दौलत होइए इट कड़के दुक्कड़ वजे गर्म होवे चुल्ला, आ फकीर खा खा जावन ते राजी होवे बुल्ला। ये हज़रत इब्राहिम अलैहिस्सलाम खाना पका के रख लेंदे सन, कोई मेहमान आवे तो मैं मिलके उहदे नाल खाना खावां। कई मरतबा ऐसा होंदा है दोपहर हो जाती सी, गाहक नहीं सी होंदा ना, कोई मेहमान नहीं सी होंदा, तो जनाबे इब्राहिम अलैहिस्सलाम खाना नहीं सन खांदे होंदे। अज सानू पता नहीं कल्लियां किवें लंघ जांदा है, गुआंढियां दा हाल नहीं पुछया जांदा, कईयां नूं तौफीक नहीं। इस वास्ते दौलत नाल प्यार इन्ना ना करो, प्यार करो किहदे नाल करो, अल्लाह नाल प्यार करो ते अल्लाह तआला दे प्यारे रसूल अलैहिस्सलाम नाल प्यार करो। दौलत नाल प्यार करना नाल ईमान मुकम्मल नहीं होवेगा। हाँ दौलत इस्तेमाल करो मगर ज़रूरत के मुताबिक इस्तेमाल करो। दौलत दुनिया दे विच रहना चाहिए लेकिन दुनिया तेरे विच नहीं रहनी चाहिए। गल दी समझ नहीं आई? तुहानू दुनिया विच रहना चाहिए लेकिन तुहाडे विच दुनिया नहीं रहनी चाहिए, यानी दिल विच दुनिया नहीं बसनी चाहिए। दिल विच अगर चिराग रोशन होवे ते इश्क खुदा दा ते मुहब्बत मुस्तफा दा। मिलके कहो रब्बुल आलमीन ने फरमाया वाक़ीमुस्सलाता व आतुज़ ज़काता वरकाऊ मअर राकिईन। फरमाया ज़कात अदा करो, जिस तरह नमाज फ़र्ज है इस तरह ज़कात भी फ़र्ज है। फ़र्क है वे नमाज सारे मुसलमानों ते फ़र्ज है, भावें को अमीर है तो भावें को गरीब है, लेकिन ज़कात गरीबों ते फ़र्ज नहीं। ज़कात साहिब निसाब बंदे होते मुसलमान दे होते फ़र्ज है। जान बुझ के कई लोग ज़कात नहीं देंगे, जान बुझ के। कई बीबियां ने 2-2 तोले 4-4 तोले 5-5 तोले 7-7 तोले जेवर पाया होंदा है, लखां दा जेवर पाया होंदा है, लेकिन ज़कात देने का ख्याल नहीं आता। नबी पाक अलैहिस्सलाम दी बारगाह च 2 औरतां हाज़र होईयां,
حدیث پاک وچ آਉਂਦਾ ہے. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جڑا تسی زیور پایا ہویا وے, اے جڑے تسی اپنے باہواں 'چ کنگن پائے ہوئے نے سونے دے, کیا تسی انہاں دی زکات دیندی ہو؟ عرض کیتی یا رسول اللہ نہیں. فرمایا کیا تسی پسند کردی ہو کہ اسی جہنم دا زیور پہنیے؟ یا رسول اللہ نہیں. تو نبی پاک علیہ السلام نے فرمایا پھر اپنے زیور دی زکات ادا کریا کرو. ویاواں شادیاں دے موقعوں دے اوتے کئی دلہنا کئی دولے صاحب نصاب ہو جاندے نے, لیکن سال گزرن دے باوجود زکات نہیں دیندے. لیکن یہ تو پتہ لگے گا قیامت والے دن جڑا قرآن پاک نے دے وچ اللہ پاک نے ارشاد فرمایا وے. کی ارشاد فرمایا ہے؟ والذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم یوم یحمى علیہا فی نار جہنم فتکوی بها جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. ایک مرتبہ کہو استغفر اللہ, کیونکہ ساڈے بعض علماء فرماندے نے کہ قرآن پاک دیاں او آیتاں جنہاں وچ اللہ دی شان ہوے, اللہ دے رسول دی شان ہوے, صحابہ دی شان ہوے, جدے وچ جنت دا بیان ہوے, جدے وچ اللہ والیاں دی شان بیان کیتی ہوے, جدے وچ خوشخبریاں ہون, او آیتاں سن کے آکھیا کرو سبحان اللہ. تے جنہاں آیتاں وچ جہنم دا عذاب بیان ہوے نا, جنہاں آیتاں وچ جہنم دا عذاب بیان ہویا ہوے, اونا آیتاں نو سن کے کی کہنا چاہیے؟ استغفر اللہ. اے جڑی دو آیتاں میں تواڈے سامنے پڑھیاں نے نا, انہاں آیتاں دے وچ جہنم دا عذاب بیان کیتا گیا وے. اللہ پاک نے ارشاد فرمایا والذین یکنزون الذھب والفضة, جڑے لوگ سونا تے چاندی جمع کر کر کے رکھ دے نے, کٹھا کر کر کے رکھ دے نے, تے ولا ینفقونھا فی سبیل اللہ, تے او دے وچوں اللہ دی راہ وچ نہیں دیندے, حقداراں دا حق ادا نہیں کردے, جڑے زکات دے مستحق نے انہاں دا حق ادا نہیں کردے. خدا تعالیٰ نے فرمایا فبشرہم بعذاب علیم, اے میرے پیارے رسول انہاں بخیلاں نو تے انہاں کنجوساں نو جہنم دے عذاب دی خبر دے دو. او کیڑا عذاب ہے؟ یوم, اینوں تھلے رکھ دیا کرو, بار بار پیچھے آ کے نہ تنگ کر دے. یوم یحمى علیہا, اس دن اس مال نو تپایا جائے گا. یوم یحمى علیہا فی نار جہنم, جہنم دی اگ وچ اس سونے نو تے اس چاندی نو تے اس زیور نو قیامت والے دن تپایا جائے گا. کیڑی اگ بولو؟ تے جہنم دی اگ دے بارے حدیث پاک تسی سنیا, دنیا دی اگ نالوں 70 حصے زیادہ گرم ہے. آکھو استغفر اللہ. دنیا دی اگ ایک حصہ گرم تے جہنم دی اگ بولو 70 حصے گرم. ایک حصہ گرم اگ وچ او سونے چاندی نو نہیں تپایا جائے گا. 70 حصے جڑی زیادہ اگ گرم ہے نا, اس اگ دے وچ سونے تے چاندی نو تپایا جائے گا. کیڑے سونے نو؟ جدے وچوں زکات نہیں سی نکلدی ہوندی, جدے وچوں خیرات نہیں سی نکلدی, جدے وچوں حقداراں دا حق ادا نہیں سی کیتا جاندا. او سونے نو, او چاندی نو, او زیور نو جہنم دی آگ وچ تپایا جائے گا. یوم یحمى علیہا فی نار جہنم, تے پھر کی ہوئے گا تپان تو بعد؟ فتکوی بها جباہہم, انہاں دیاں پیشانیاں نو داگیا جاوے گا. وہی گرم سونا تے چاندی تے زیور جہنم دی آگ وچ تپا کے انہاں بخیلاں تے کنجوساں دیاں چہریاں نو داگیا جاوے گا. اج چمٹا ہوئے, پھوکنی ہوئے, اج کل تے گیس چل پیا نا, سلنڈر وغیرہ. پہلے زمانے وچ چولہے وچ گوہے بلدے ہوندے سن, لکڑاں بلدیاں ہوندیاں سن, اور پھر ساڈیاں بیبیاں ماواں پینا چمٹے دے نال اگ درست کردیاں سن تے پھوکنی نال پھوکاں ماردیاں ہوندیاں سن. او چمٹا اگر کسے نو گرم لگ جاندا سی نا, تے کئی دن اس جسم دے اوتے انہاں ساڑ پیا ہوندا سی, دوائی لان دے باوجود ساڑ پیندا رہندا ہے. جدوں دنیا دی اگ دے نال تپائی او چیز جسم تے لگ جاوے او برداشت نہیں ہوندی. تے قیامت والے دن اے سونا چاندی جہنم دی اگ وچ جدوں تپا کے بخیلاں تے کنجوساں دیاں پیشانیاں نوں داگیا جاوے گا, پھر کی حال ہوے گا؟ فتکوی بها جباہہم, انہاں دیاں پیشانیاں نوں داگیا جاوے گا. وجنوبہم, تو انہاں دیاں کروٹاں نوں داگیا جاوے گا. وظہورہم, تو انہاں دیاں پشتاں نوں داگیا جاوے گا.
ਜਿਸਮਾਂ ਦਾਗਿਆ ਜਾਵੇਗਾ ਤੇ ਫਿਰ ਦਾਗਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕੀ ਕਿਹਾ ਜਾਏਗਾ? ਹਾਜ਼ਾ ਮਾ ਕਨਜ਼ਤੁਮ, ਇਹ ਤੁਹਾਡਾ ਇਕੱਠਾ ਕੀਤਾ ਹੋਇਆ ਮਾਲ, ਸੋਨਾ ਤੇ ਚਾਂਦੀ ਤੇ ਜ਼ੇਵਰ ਹੈ ਜਿਹਨੂੰ ਤੁਸੀਂ ਜਮ੍ਹਾਂ ਕਰਕੇ ਰੱਖਦੇ ਹੁੰਦੇ ਸੋ। ਫਜ਼ੂਕੂ ਮਾ ਕੁੰਤੁਮ ਤਕਨਿਜ਼ੂਨ, ਹੁਣ ਆਪਣੇ ਇਕੱਠੇ ਕੀਤੇ ਹੋਏ ਮਾਲ ਦਾ ਮਜ਼ਾ ਚੱਖੋ। ਮਜ਼ਾ ਚੱਖੋ ਕਿਵੇਂ ਤੁਸੀਂ ਦੁਨੀਆ ਤੇ ਜਮ੍ਹਾਂ ਕਰਕੇ ਰੱਖਦੇ ਹੁੰਦੇ ਸੋ। ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੇ ਹਦੀਸੇ ਪਾਕ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਹੈ, ਨਬੀ ਕਰੀਮ अलैहिस्सलाम ने फरमाया, जड़ा साहब निसाब अपने माल की ज़कात नहीं दिंदा, जड़ी बीबी अपने जेवर की ज़कात नहीं दिंदी, सोने ते चांदी के जेवर की ज़कात नहीं दिंदी, हुजूर अलैहिस्सलाम ने फरमाया क़यामत वाले दिन उसे दुनिया के माल नूं एक सप की शक्ल विच मुतशक्कल करके उस बखील ते कंजूस के गले विच पाया जाएगा, और सप फिर कोहे ते गोयाई नाल बोलेगा, आना मालों का आना कंज़ों का, मैं ही तेरा माल हाँ ਤੇ ਮੈਂ ਹੀ ਤੇਰਾ ਖਜ਼ਾਨਾ ਵਾਂ ਜਿਹਨੂੰ ਤੂੰ ਦੁਨੀਆ ਉਤੇ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖਦਾ ਹੁੰਦਾ ਸੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਤੇ ਸਾਡੀਆਂ ਮੁਸਲਮਾਨ ਭੈਣਾਂ ਨੂੰ, ਸਾਡੀਆਂ ਮੁਸਲਮਾਨ ਬੱਚੀਆਂ ਨੂੰ, ਸਾਡੀਆਂ ਮੁਸਲਮਾਨ ਮਾਵਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਜ਼ੇਵਰ ਦੀ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਔਰ ਨਿਸਾਬ ਕਦੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਇਹ ਵੀ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ, 52 ਤੋਲੇ ਚਾਂਦੀ ਹੋਵੇ ਜਾਂ ਇਹਦੀ ਕੀਮਤ ਹੋਵੇ, ਜਾਂ ਦੋਵੇਂ ਚੀਜ਼ਾਂ ਨੇ, ਸੋਨਾ ਵੀ ਹੈ ਤੇ ਚਾਂਦੀ ਵੀ ਹੈ, ਦੋਵੇਂ ਚੀਜ਼ਾਂ ਮਿਲਾ ਕੇ 52 ਤੋਲੇ ਚਾਂਦੀ ਦੀ ਕੀਮਤ ਨੂੰ ਅਗਰ ਕੀਮਤ ਪਹੁੰਚ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਉਹ ਬੀਬੀ ਸਾਹਿਬ ਨਿਸਾਬ ਹੈ, ਉਹ ਬੰਦਾ ਸਾਹਿਬ ਨਿਸਾਬ ਹੈ, ਉਹਦੇ ਉੱਤੇ ਜ਼ਕਾਤ ਫਰਜ਼ ਹੈ, ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਨੂੰ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम ने हदीस पाक ਵਿੱਚ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੇ ਮਾਲ ਦੀ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰਕੇ ਆਪਣੇ ਬਕੀਆ ਮਾਲ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਕਿਲਿਆਂ ਵਿੱਚ ਮਹਿਫੂਜ਼ ਕਰ ਲਵੋ। किला एक ऐसी जगह होंदी है जिहड़ी बड़ी पक्की ते पायदार जगह होंदी है, और उत्थे दुश्मन डाका नहीं मारदा, चोर चोरी नहीं कर सकदा, डाकू डाका नहीं मार सकदा। फरमाया तुसी अपने माल की ज़कात अदा करोगे, तुहाडा बकीया माल अल्लाह ताला की निगरानी में आ जाएगा। इस वास्ते हज़रत सैयदना सदीक अकबर ने इरशाद फरमाया, मैं उहदे खिलाफ जहाद करांगा, मैं उहदे खिलाफ जंग करांगा जिहड़ा ज़कात नहीं देवेगा। हज़रत सदीक अकबर ने इरशाद फरमाया, जदों अल्लाह ताला दी ज़ात ने फरमाया, मेरे प्यारे आका मौला फरमा गए ने, मैं अपने आका दा जानशीन हाँ, मैं अपने आका दा अमीन हाँ, मैं अपने आका दा अमानतदार हाँ, तो कोई ज़कात नहीं देवेगा, मैं उहदे कोल ज़कात लवांगा। कित्थों तक? हत्ता के नबी हज़रत सदीक अकबर ने फरमाया, हत्ता कि किसे दे माल दी ज़कात अगर ऊँट की रस्सी भी बनती है ना, ऊँट की एक रस्सी एक नकेल भी बनती है ना ज़कात, मैं वो भी उहदे कोल लैके छड्डांगा, क्योंकि ये माल किहदा? बैतुल माल दा हक है, ये बैतुल माल दा हक है, ज़कात लैके मैं बैतुल माल दे विच जमा करांगा। ए हुक्मरान ने इस्लाम दे जिहड़े अमानतदार सन ते दयानतदार सन, उन्होंने कुनबा परवरी नहीं सी कीती, उन्होंने अपना ढिड नहीं सी भरिया, बल्कि हज़रत सैयदना सदीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे सीरत दी किताबां विच आउंदा है कि आप अपने हुजरे विच बैठ के, या उस वक्त दा हुजरा यानी अजकल दा दफ्तर ला लवो, कौम दा काम करते सन पे, लिखाई पढ़ाई दा काम कर रहे सन। एक बंदा आया, दस्तक दी, दरवाज़ा खोलिया, रात दा टाइम सी। हज़रत सदीक अकबर ने पूछा कि कौन है? जी मैं वां, तुहाडा मुलाकाती हाँ, मुलाकात करना चाहना वा। तो मुलाकात करने वास्ते अंदर इजाजत मिल गई आउण दी। अंदर आया तो आपने दीवा बुझा छड़िया, जिहड़ा दीवा बाल के कौम का काम किया जा रहा सी। मेहमान आया, मुलाकाती आया तो बोलो दीवा बुझा छड़िया। गल्लां बातां होंदियां नहीं नेरे दे विच। वो मेहमान सदीक अकबर नाल गल्लां बातां करदा रहा, सदीक अकबर उस मेहमान नाल गल्लां बातां करते रहे, लेकिन दीवा बंद है, दीवा बुझिया होया, नेरा पिया होया वे। मुलाकात करके वापस चला गया। बाद आपने फरमाया गुलाम नूं कि दीवा बाल दवो। अर्ज कीती इहदी की वजह है? मेहमान आया है, दीवा बुझा छड़िया है, मेहमान चला गया है, दीवा बाल छड़िया वे, इहदी की वजह? हज़रत सैयदना अबू बकर सिद्दीक ने इरशाद फरमाया कि जिहड़ा मैं काम करना वा ना पिया, ये मेरा ज़ाती काम नहीं, ये मेरी कौम दा काम है। यह जिहड़ा मैं काम करना पिया लिखाई दा पढ़ाई दा, ये मेरा ज़ाती काम नहीं, ये मेरी कौम दा काम है। ये मुसलमान कौम दा मैं काम पिया करना, ये मैं हुकूमत दा काम पिया करना वा, ये मैं राय आमा दा काम पिया करना वा। ते मैं इस तेल नूं
اپنی ذات دے واسطے استعمال نہیں کرنا چاہتا، اے تیل بھی قوم دا وے تے قوم دے واسطے میں استعمال کرنا چاہنا وا. اے تیل بھی بولو قوم دے تے اے میں تیل نو اپنی ذات واسطے استعمال نہیں کرنا چاہتا، میں اپنی قوم دے کام دے واسطے استعمال کرنا چاہنا وا. اے نے حکمران اسلام دے حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت مولا علی المرتضیٰ، حضرت امام حسن مجتبیٰ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہم اجمعین. تو جدوں پھر انہاں حکومتاں کیتیاں سن نا، ایک وقت وچ مسجد دے امام بھی سن تے ایک وقت وچ اے دنیا دے حکمران بھی سن. مسجد دی امامت بھی کردے سن، ممبر مصطفیٰ دی خطابت بھی کردے سن، مصلے تے کھلو کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت امامت بھی کردے سن اور قوم دی حکمرانی بھی کردے سن. انہاں دے دلاں وچ سی اللہ پاک دا خوف، انہاں دے دلاں وچ سی اللہ پاک دا ڈر. تے خدا تعالیٰ دی ذات بابرکات نے پھر کیسا کم لیا، آج پوری دنیا 1400 سال تو بعد اور قیامت تک آن والے جننے حکمران نے اونی دیر تک اپنی حکمرانی پایا تکمیل تک نہیں پہنچا سکتے، حکمرانی کرن دا حق ادا نہیں کر سکتے جنی دیر تک حضرت ابو بکر صدیق دے نقش قدم تے نہ چلن گے، جنی دیر تک عمر فاروق دے نقش قدم تے نہ چلن گے، جنی دیر تک عثمان غنی دے نقش قدم تے نہ چلن گے، جنی دیر تک حضرت مولا علی المرتضیٰ دے نقش قدم تے نہ چلن گے، جنی دیر تک حضرت امام حسن مجتبیٰ دے نقش قدم تے نہ چلن گے، جنی دیر تک حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نقش قدم تے نہ چلن گے، اور جنی دیر تک حضرت عمر بن عبدالعزیز دے نقش قدم تے نہ چلن گے. بعد حکمران کئی سلطان صلاح الدین ایوبی، سلطان محمود غزنوی، حضرت عمر بن عبدالعزیز، بڑے بڑے ایسے حکمران ہوئے نے اسلام دے جڑے خلفاء راشدین دے نقش قدم تے چلتے رہے. حضرت عمر بن عبدالعزیز جنہاں نو ثانی عمر بن خطاب کیا جاندہ ہے، جدوں حکمران منتخب کیتا گیا، سر دے اوتے بادشاہت دا حکمرانی دا تاج پایا گیا تے آپ دی آنکھاں میں آنسو آ گئے. آپ زارو قطار روندے روندے گھر گئے تے گھر والے پوچھیا کیوں روندے ہو پے؟ تے آپ نے ارشاد فرمایا میں رونا اس واسطے میں پیا کہ اج مینوں حکمران منتخب کیتا گیا ہے. اج کل تے پٹھیاں پٹھیاں چھالاں وجدیاں نے نا، فضول خرچیاں دی انتہا ہو جاندی ہے. چھوٹے جی کسی نوں سیٹ مل جاوے پتہ نہیں وہ کی کچھ جائز نجائز حرام حلال پتہ نہیں کی کچھ کردا ہے، خوشی دے وچ پتہ نہیں کی کچھ چلدا وے، کتلے کچھ ونڈیا جا رہے، کتلے کچھ ونڈیا جا رہے، کتلے خرمستیاں ہو رہی ہیں، کتلے کنجری خانے ہو رہے ہیں، کتلے ڈھول ٹمکے ہو رہے ہیں. اج کل تے خوشیاں ہوندیاں نے نا، لیکن حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ آپ دے سر دے اوتے جدوں حکمرانی دا تاج سجایا گیا تے روندے روندے گھر گئے، گریا ازاری کردے کردے. گھر والے پوچھیا کی ہویا وے، کیوں رو رہے ہو؟ فرمایا کہ اج مینوں حکمران منتخب کیتا گیا. گھر والے کہندے نے پھر تو تانوں خوشی کرنی چاہیے. آپ نے فرمایا میں خوشی کیویں کراں، میرے کندھیاں دے اوتے پوری قوم دا بوجھ آ گیا وے، میں ڈرنا وا کتلے میرے کولو امانت دے وچ خیانت نہ ہو جاوے. اور یہی وجہ سی نا یہ گھر نہیں سن پہنچے، ہجے گھر نہیں سن پہنچے، مسجد دے وچ انہاں نوں حکمران منتخب کیتا گیا، اللہ دے گھر دے وچ حکمران منتخب کیتا گیا تے گھر نہیں سن گئے، ہجے رستے وچ ہی سن. ادھے ملک وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نظام جڑا سی وہ نافذ ہو وی چکیا سی. اے جنہاں دیاں نیتاں صاف تے بیڑے پار. اس واسطے ساڈے موجودہ حکمراناں نو خلفاء راشدین ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، مولا علی المرتضیٰ دی سیرت پڑھ کے اور انداز حکمرانی پڑھ کے سبق حاصل کرنا چاہیے اور رہنمائی حاصل کرنی چاہیے. تو پھر کی ہوئے گا؟ پھر اللہ پاک نے قرآن پاک جڑا وعدہ کیتا ہے نا، وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ. اے پریشان نہ ہو، گھبراؤ نہ، اللہ تعالیٰ تانوں ہی پوری دنیا تے غلبہ عطا فرماوے گا. پوری دنیا دے اوتے فتح کامیابی اللہ تعالیٰ تانوں عطا فرمائے گا. کنہاں نوں؟ جڑے نبی پاک علیہ السلام دے نقش قدم تے چلدے نے، جڑے خلفاء راشدین تے صحابہ اکرام دے نقش قدم تے چلدے نے،
انہاں دے نقشے قدم تے چل کے حکمرانی کرنگے تے اللہ پاک مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک پوری دنیا دی حکمرانی عطا فرماوے گا۔ قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے اجالا کر دے۔ تے ایس موقع تے اگر تو ہی توجہ فرماؤ، میں علامہ اقبال دا شعر پڑھ دوں۔ آپ فرماندے نے چینو عرب ہمارا، چینو عرب ہمارا، ہندوستان ہمارا، مسلم ہے ہم وطن ہے سارا جہاں ہمارا، مسلم ہے ہم وطن ہے سارا جہاں ہمارا، توحید کی امانت، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا، چینو عرب ہمارا، ہندوستان ہمارا، مسلم ہے ہم وطن ہے سارا جہاں ہمارا۔